یہ شیر کی آندا سی؟ فرمایا اے دی بیوی دے گھر سی بچہ ہونے والا، اے دی بیوی دردے سے مبتلا سی 3 دن تو، اے میرے کو آیا کہ تو اے علی دا پتر، مشکل آسان کرنے والا باب الحوائج امام شافعی کے ہے، تے میری بیوی دی مشکل حل ہو جائے۔ میں اتا ویکھے ہے، اتو فون آیا ہے، اینو ہاتھ پھیر کے مبارک دے پتر جمعی ہی، بیٹا جمعی ہی۔ جدوں میں اے دے متھے تے ہاتھ پھیر کے مبارک دیتی ہے، خلاصی مل گئی آ، تیری بیوی دے گھر پتر جمعے ہے۔ انہیں بڑک مار کے کیا ہے، اللہ تیری نسل نو درندیاں تو بچائے، تے میں آمین کیا ہے۔ سبحان اللہ دے کہے، اے قسم ذات دی ایک خاندان سمجھے چاون والا، گج کے بولی، ایک خاندان سمجھے چاون والا، اچھی بول، جنوں چھیڑے گا، جدی گل کرے گا، 11 نہیں قبلہ توجہ نال 9 سال دی عمر ہے، فٹ پاتھ تے بچیاں دے درمیان امام موسیٰ کاظم کھڑے نے، مامور رشید دی سواری آ رہی ہے۔ تو انہوں پتہ ہے اموی خاندان دے بادشاہ کڈے ظالم سن، کڈے سخت سن، ویندے آثار بچے دوڑ گئے، امام موسیٰ کاظم کھڑے رہے۔ اے آیا قریب، اٹھ کے داد دیں، جے لطف آیا تھے، قریب آیا، بچیا تو نہیں دوڑیا، علی دا پتر ہے نا، کاظمی سادات علی دا بیٹا نا، دوڑیا نہیں۔ کیا پہلی بات، سڑک چوڑی ہے، سوڑی نہیں، راہ کھلا ہے، تو لنگ سکدا سی، میں اس لیے نہیں دوڑیا۔ دوجی بات ہے، میں تیرا مقروض نہیں، جیڑا میں قبلہ پیر صاحب ذرا توجہ نال، سڑک کھلی ہے، تیرے لنگن دا راہ ہے، میں کیوں دوڑا؟ میں تیرا مقروض نہیں، جیڑا بھی میں تینوں قرضہ دینا ہے تے تیرے ڈر تو دوڑ دا۔ او نال دیاں نوں پوچھدا ہے بھی یہ منڈا کون ہے؟ انہاں کہا جعفر صادق دا بیٹا ہی۔ ہاتھ کھڑے کر کے سبحان اللہ کہے، کیونکہ سورے لا نہیں دیندا، سپیکر گلے نوں لے گیا ہے۔ جعفر صادق دا بیٹا ہی، سنن دی دیر ہے، غصے نہ لال ہو گیا، کہندا مڑ کے ہونا، اگر یہ منڈا ایتھے کھلوتا رہا تے سلا دیاں گا، بڑا لطف آئے گا نتیجے تے۔ انہیں اگے جا کے اپنا باز پروفیسر صاحب ہوا چھڑے ہے، ہوائی کچھ دیر تو بعد باز واپس آیا تے منہ مچھی دا بچہ، نہ انہیں سمندر ٹوبی لائیے، نہ نہر گوتا لائے، نہ دریائے ٹوبی لائیے۔ مامور شید حیران ہے کہ یہ مچھی کتھوں آ گئی، نہ سمندر گوتا، نہ دریائے ٹوبی، نہ نہر تاری، اے کتھوں؟ واپس مڑیا، مچھی دا پونگ پھڑ لیا ہاتھے چ، تے سوچ دے جے او سید دا پتر کھلوتا ہویا تے او دے کولو پوچھاں گا، 10 میرے ہاتھے چ کی ہے، 10 میرے ہاتھے چ کی ہے؟ اے آوندا پیا، میرے امام موسیٰ کاظم علیہ السلام راج کھڑے نے، اے خوش ہو گیا بھی سید کھلوتا ہے۔ انہیں ان قریب آ کے پوچھنا سی بھی 10 میرے ہاتھے چ، ہن لطف ان جنوں آئے گا نعرہ او لایا جے کی ہے؟ انہیں اجے گل نہیں کیتی، کول آئے کہ علی دا بیٹا بولے ہے، کی حال ہے انہاں بادشاہاں دا، کی حال ہے انہاں بادشاہاں دا، کی حال ہے انہاں بادشاہاں دا کہ اللہ نے آسمان اور زمین ایک دریا بنایا ہے جنوں نہر الحیات آندے نے، او دے وچوں مچھی دا پونگ ڈگدا ہے، بادشاہ دا باز شکار کردا ہے، علی دے پتر نو آزماندا ہے کی ہے؟ اٹھ کے بس 2 کرامتاں اور شاہ صاحب رکا لگ پہ لکھن، کچھ میرے گلے نوے لے گیا۔ توجہ، قید چے میرا امام موسیٰ کاظم نال ایک مرید ہے تے اداس، خدا نایا علی بن مسیب، اے آنج چہرہ اداس ہے تے مولا فرماندے نے کی ہوئی؟ کہندا جی بیوی بڑی یاد آوندی، بچے بڑے یاد آوندے نے۔ فرمایا جا وضو کر کے میرے کو لا، قبلہ توجہ، وضو کر کے آ، او وضو کر کے آ گیا۔ فرمایا میری انگلی پکڑ تے پڑھ بسم اللہ، انہیں پڑھیا بسم اللہ الرحمن الرحیم، اکھاں کھولیاں، نہ بیڑیاں
نو بغداد دا قید خانہ سامنے مزارے رونقاں تے خوشبوئاں ہیں کہندا مولا کتھے آ فرمایا میرے دادے دا درباری کربلا پہلے سلام کر پھر مدینے چلیں گے سبحان اللہ دے بول موسیٰ علیہ سلیمان علیہ السلام دا امتی تخت کھیچ لے آوے مولوی تیری عقل من دیئے محمد دا بیٹا انہا بھی نہیں کر سکتا پھر 4 نفل پڑے امام دے روزے تھے پھر فرمایا کھاں بند کر بند کیتیاں فرمایا کھولیاں فرمایا مدینہ ہی میرے نانے دا دربار جا میں سلام کرداں تو بیوی بچیاں نو ملیا او مل کے آ گیا واپس جدوں آیا فرمایا اکھاں بند کر پڑھ بسم اللہ کھول جامع اکھاں کھولیاں زمرد دی زمینے سبزہ عجیب مخلوق اذان ہوئیے اگے آپ کھلو گئے نے 40 بندے مگر نے جماعت ہوئیے سلام پھیرے ہے پوچھ دا مولا اے کون نے فرمایا وادی کاف ہے اے جنہ دے سردار نے جڑے ساڑے مرید نے عبدال نے اکھاں بند کر ہوئے انہیں بند کی دیا فرمایا کھول اوہی پیرائیں چ بیڑیاں نے اوہی بغداد دا قید خانہ امام مجبور نہیں امام کربلا دا خیمہ ایک منظر لگا دا سن 52 بچے نے سیدو اکھاں نم کریا جے ہتھاں خشک پیالے نے 6 سال دی حسین دی بچی اگے سکینہ سکینہ لفظ اگے میرے امام دے کول آئی بابا ساکی کوثر دا بیٹے ہیں پیاسے نے بچے آندے نے تیرے بابا ساکی کوثر دا بیٹے پانی چاہیے دے فرمایا بیٹا میرے پیچھے پیچھے آؤ پیچھے آؤ خیمے دے پیچھے حسین لے گئے نے نیزہ مارے زمین تے 10 فٹ بلند پانی دا چشمہ جاری ہویا فرمایا سکینہ 2 کمائی چو ایک کر لے یا پانی پی لے یا امت دے بچیاں دی شفاعت لے لے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری بس ہر آخری گل بی بی نے پیالہ سٹیا بابا اے بچے بھی صبر کرنگے چشمے دی لوڑ نہیں شفاعت چاہی دی اے خاندان اینا بے مثال خاندان ایڈا بے مثل خاندان ایڈا لاجواب خاندان جیڑا گالاں کر دے انہوں بھی دعا دیں دینے جیڑا بوئے تے آ کے بہ جائے انہوں جنت دی سزا دیں دینے کوئی انہوں دے بوئے تے آئے صحیح لاج پال کرانے کاظمی سادات دا قسم ذاتی امام موسیٰ کاظم علیہ السلام ایک گل لگا سنان بس میں سمجھ آگئی میں آخری گل کر کے اجازت چاہنا علی تالکانی بولی علی نہیں سمجھ پھر بول علی تالکانی اے علی تالکانی مرشد توجہ کرنا علی تالکانی اے سمندر دا سفر پہ کردیاں جہاز ٹوٹ گیا 3 دن لہراں دے رحم و کرم تے رہیا چوتھے دن جزیرے تے لگ گئے ایک غار دے بوئے اگے گیا ہے ایک نوجوان نوری شکل والا اندر نماز پہ پڑھ دے بیابان چو جزیرہ ہے کہیں دے تالکانی اندر آ جا یہ سوچ دے پی انہوں میرے نام دا پتہ کیویں لگ گیا اندر گیا ہے توجہ کھانا پیش کیتا کھا لے ہے تالکانی گھر جانے ہی اوکھی منزل ہے جڑی وہاں لگا پڑھن گھر جانے ہی انہیں کیا جی جانے ہیں قسم ذات دی آسمان نال انگلی کیتی ہے امام موسیٰ کاظم علیہ السلام نے فرمایا اسات ہنی ایک بدل دا ٹکڑا اترے ہے کہندہ السلام علیکہ یا ولی اللہ السلام علیکہ یبنا رسول اللہ رسول دے بیٹے سلام جنہوں بدل سلام کرن 2 مولوی نہ کرن دے کی فرق پہنا ہے سلام کیتا ہے فرمایا رحمت دا بدل ہے یا عذاب دا انہیں کیا مولا عذاب دا بدل ہم فرمایا جاؤ دوجہ ٹکڑا آیا ہے نبی دے بیٹے سلام رحمت دا بدل ہے عذاب دا انہیں کیا جی عذاب دا جاؤ تریجہ ہے رحمت دا یا عذاب دا انہیں کیا جی رحمت دا کتھے جانے تالکان کتھے جانے
तालकान गल फिर मुकम्मल करना शाह जी एक ही टुल लान डे हो मैं अगे भी कहा जे तू जिन्ना गौस नू मनना कदी इना अली दे बच्चियां नू मन लेना जिन्हां दी औलाद चो गौस है कसम है साथ दी आए अगर हवाला गलत होवे मैं मुजरमा मेरा गौस बैठा है सोहनी शक्ल वाला एक जवान आया है उन्हें आके सलाम किया उन्हें क्या मौला मीह बड़े पहन गए रामता बड़ियां होणगियां बड़ा फजल हो जाएगा एक कह के टुर गया मुरीद पुछदा मौला ये कौन है फरमाया ये रमजान दा महीना है जड़ा गौस नू सलाम करन आया सी ओए पुत्र नू रमजान दा महीना सलाम करे ते प्यो नू बदल भी ना करे ज़हन चारी गल खुदा दा वास्ता जे बरेलवियो जिन्ने गौस नू मनदे हो बगदाद वाले नू कम अज कम नहीं अली दी नस्ल नू मनो सोच के दसो अगर हसन ना होंदे गौस होंदे अगर हुसैन ना होंदे गौस दी मां होंदी ते फिर बाबे नू मनदा नहीं ओदा कोई ना लवे ते कहना शिया है इधरों खीर लभदी ता बदल तालकान चलिया फरमाया जमीन ते बह जा दे दे फरमाया ए मेरी अमानत है इनू इहदे घर छड़ देने कसम ज़ात दी अली तालकानी कहंदा है कि वह बदल के टुकड़े ने मैनू इंज चुकिया जिवें जहाज चुकदा है पता उदों लगा जदों जमीन ते मैं अपने मकान के बूहे अगे खलोता सा और जिन्हां दे आखे बदली दे टुकड़े लगन जिन्हां दे आखे शेर लगन जिन्हां दे आखे हवा लगे जिन्हां दे आखे फजा लगे पचा लो तो एक फिकरा बोला पचा लो तो एक फिकरा बोला और सादात खड़िया होके दी दाद दिया जे मैं सैयद हाँ ते मैं जिदा नां लैन लगा अगर ओदी तज़ीम नहीं करनी तो किदी करनी है आ तफसीर रूहुल बयान जिन्ना इलम कुरान दा है सारे दा सारा फातिहा फातिहा दा इलम बिस्मिल्लाह ते बिस्मिल्लाह दा बे विच बे दा नुक्ते च अली आंदा आना नुक्ता तो तहतल बा ओ बे दा नुक्ता मैं हाँ अजे नहीं गल आई ओ बे दा नुक्ता जागी मैं ए आ बे ए नुक्ता बे पढ़ी उदों जाती जदों नुक्ता होवे नहीं तो पता नहीं लगता ये ते आ नहीं पता लगता ये से आ नहीं पता लगता बे आ आखिरी फिकरा नुक्ता मैं अपनी मां की शान लगा पढ़न नुक्ता होवे ते बे पढ़ी जाती है लेकिन नुक्ता पढ़िया जाता जदों जेर होवे मुर्शद तवज्जो नहीं की बे पढ़ी जाती है नुक्ते नाल नुक्ता पढ़िया जाता है जेर नाल कूफे दा बाजार अली दी शेर बेटी ज़ैनब सईदो कूफे दा बाजार फिर समझ कुरान फातिहा फातिहा बिस्मिल्लाह बे नुक्ते च नुक्ता पढ़िया जाता जेर नाल नुक्ता पढ़िया जाता जेर नाल बाजार कूफे दा अली बेटी अली दी ज़ैनब लोगां पूछया है कौन है फरमाया लोगो अना कसरा तो नुक्ता तुल्लाती है या तहतल बा ओ बे दे नुक्ते नु पढ़न लई जिस जेर दी लोड़ है मैं ज़ैनब बे दे नुक्ते नु पढ़न लई जिस जेर दी जरूरत है मैं ओ ज़ैनब इस खानदान दे बच्चे समझ चाहते उची बोल जरा समझ चाहते ए बाबुल हवाए जी मूसा काज़म आ मैं बगैर फीस तो तवीज दे दिया तेन बगैर फीस तो कोई काम अड़िया होवे तेरा कोई एक बारी बोल दे सही कोई नहीं मैनू समझ नहीं आई कोई काम अड़िया होवे मीम दे अदद 40 वा दे 6 40 ते 6 46 सीन दे 60 106 ये दे 10 116 मेरे मौला दा नाम है मूसा 116 अदद ने 116 वारी कहो या रब बेहक मूसा काज़म या रब बेहक मूसा काज़म तेरा कम ना होवे कई सैयद का मार गया सी जे होवे ते दुआ दे मूसा काज़म मुश्किल बुझाए नाराए हैदरी नाराए तहकीक नारा
غوثیہ آستانہ عالیہ گولڑا شریف. زیادہ دور جان دی لوڑ نہیں, چمچگیری کرنی سید نجم شادی آتنی وگرنہ مولوی مخالفت کر دے ہی نا. اوے ایتھے آ کاظمی سید ستائی اے دی قبر دی پواندی کھلو کے 116 باری کئی موسیٰ کاظم آل مدد. جے تیری مدد نہ کرے ذات دی قسم رشید مدنی مدینے دا رہن والا سیدو ٹائم نہیں او مینوں دستا ہے میرے نال ایک بڈھا سید اسی زیارت کردے موسیٰ کاظم دی قبر تے چلے. سید اکھاں تو نبی نے اکھاں تو نبی نے تے میں انہوں کیا سنیا تیرے بابے دی قبر بابل ہوئے جے ایتھے مشکلہ حل ہوندیاں نے. آئے میں امتی ہاں تو سید ہے. انگلی پکڑ کے امام موسیٰ کاظم دی قبر تے لے گیا. او قریب ہو کے سید نے قبر دا گلا پھڑے تے اکھاں نو لا کے کہندا مینوں شرمندہ نہ کری امتی اگے. سیدہ انجیا شرمندہ نہ کری. 2 باری ملے آئے یوسف نبی دے کرتے وانگو انج ویکھ کے کہندا تیری قمیض دا رنگ ہرا ہے. بنائی آ گئی لوکی او سید دا کرتا پاڑ کے لے گئے تبرک بنان لئی. موسیٰ کاظم دی قبر نو امام شافعی کہندے نہیں باب الحوائج جے. حاجتاں پوریاں ہوندی جگہ لیکن حاجت پوری ہوندی ہے کسے اڈے تے کسے جگہ تے. ایتھے آنا کاظمی سادات ایتھے کھلو کے کہے 116 واری پھر یاد کراواں پیر جی یا رب بحق موسیٰ کاظم یا رب بحق موسیٰ کاظم. یاد کرو یا رب بحق موسیٰ کاظم 116 واری کئی پیر دیاں پیریں کھلو کے تیری دعا پوری